تے جیرے عثمان دا نا گھندا پیے او کونے وہاں کہ میں نہ دسے دا میں کہ میں پوچھ کے راسا رو کے اکھڑ لگا میں بد نصیب نہ ظالمہ وچوں ہاں جنہاں حضرت عثمان تے حملہ کیتا ہے کندھلے پاسوں اساں دھک مار کے اندر پہنچے حضرت عثمان قرآن پاک کی تلاوت بیٹھے کرے نیان میں اوپر حضرت عثمان دی بیوی گھر والی بی بی نائلہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان کو بچاون واسطے سامنے آئی میں او بد قسمت میں حضرت عثمان دا دل لکھاون واسطے بی بی نیلہ دے منہ تے چاٹ مار دیتی بی بی نیلہ چکر کھا کے ڈٹھی حضرت عثمان نے قرآن دی تلاوت روکی اتو تے ڈٹھانے تے درد بھری آواز نال میں کو فرمانے او بد نصیب او ظالم ایدے دے کیوں حد چاہیے ایگو کیوں چاٹ ماری ایدہ کیا قصورے میں او بدبختاں حضرت عثمان دا دل لکھاون واسطے ان دی بیوی کو ڈوچھی منہ تے چاٹ مار گیا پر ڈوچھی چاٹ انہاں دی بیوی تے منہ تے ماری حضرت عثمان دی زبانی چو ترے بددعاواں نکلیاں فرماون لگی اعماک اللہ واصلک اللہ وادخلک النار اللہ تینو اندھا کر چھوڑے اللہ تینو ذلیل کر چھوڑے اللہ تینو جہنم دی بھاج داخل کرے اے ترے بددعاواں میں سنیاں میرا دل کم گیا میں تا کندھا لے پاسو دھک مار کے تے نس گیا میں کو کوئی پتہ نہیں پاتی حضرت عثمان نال کے تھیا ایک دیوار میں ویندا پیاں رستے وچ شام دے رہن والے لوگاں دی جماعتاں دی پئی آئی او حضرت عثمان رضی اللہ تعالی دی پارٹی دے لوگاں انہاں میں کو ڈٹھا تے سنجان کیتا اے انہاں ظالماں دی چوئے جنہاں حضرت عثمان تے حملہ کیتا ہے انہاں میں کو نپ گھدا تلوار دی نوک مار کے اکھیاں دے آنے میرے ڈوئے کڑ چھوڑے تلوار دا وار کر کے ڈوئے ہاتھی میرے ٹک چھوڑے تلوار مار کے میرے ڈوئے پیری کب چھوڑے اندھا بھی تھی گیا ذلیل بھی تھی گیا تیتری جی بد دعائی حضرت عثمان دی اللہ تینو جہنم دی بھانچ داخل کرے اور روندا تاہاں پتنی موت تو بعد میرا کیا پڑسی ظالمہ حملہ کیتا حضرت عثمان دی زبان تے قرآن دے لفظ جاریان فَسَيَغْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ یہ حوالہ ہے آخری صفحہ پہلا پارہ تے آیت نمبر 137 انہاں دشمنانوں تیری طرفوں اللہ کافی ہے حضرت عثمان دے خون دے قطرے قرآن پاک دی آیت تے ڈٹھے دوستو آخری جملہ دل دی کھڑکیاں کھلے دہاڑے قیامت دے کہیں شہید دی شہادت دی گوئی احد دا میدان ریسی کہیں شہید دی شہادت دی گوئی بدر دا میدان ریسی کہیں شہید دی شہادت دی گوئی حنین دا میدان ریسی حضرت عثمان خوش نصیب ہے کہ شہادت دی گواہی اللہ دا قرآن ریسی میں 3 بجے تک عرض کیتا ہے گزارشات پیش کرے سان 3 بج گئے میرا منہ لمبا سفر ہے میں شامل ایئرپورٹ پہنچنا کراچی میری حاضری ہو گئی سارے دوست تشریف کو تاری میری ملاقات